کہ پیار اتفاق اتحاد ہونا چاہیے. پیار اتفاق اتحاد ہونا چاہیے. اسو کدو کہنے ہیں فساد ہونا چاہیے. گج کے کہو سبحان اللہ. انج نہیں ذرا بلند آواز نال کہو سبحان اللہ. پیار اتفاق اتحاد ہونا چاہیے. اسی کدو کہنے ہیں فساد ہونا چاہیے. ساڈا تے مطالبہ ہے ایس کائنات وچ. ساڈا تے مطالبہ ہے ایس کائنات وچ گلی گلی نگر نگر شہر شہر کونا کونا گھر گھر آقا دا میلاد ہونا چاہیے. گھر گھر آقا دا میلاد ہونا چاہیے. کیونکہ رب آخنا حشر نو کرو حاضر. رب آخنا حشر نو کرو حاضر. میرے یار دی بزم سجان والے ناتا پڑھن والے ناتا سنن والے ناتا لکھن والے ناتا سنان والے کتھے ہیں نے. نبی دا نام سن کے ذوق شوق تھی نعرے لگان والے پہلو جان کے جنت دے وچ ہو جو سردار میلاد منان والے. جنت دے وچ ہو پہلو جان کے جنت دے وچ ہو جو سردار میلاد منان والے. کیونکہ میرے آقا دیاں نعتاں پڑھن سنن والے جے کدرے بھی اڑے تے گل کر لئی رہی ہوش تے حشر نو ویکھ لمی نوری پھول نہ چڑھے تے گل کر لئی میرے آقا دا میلاد منان والے. رب جنت نہ کھڑے تے گل کر لئی چشتی جسم تے ساڈے ایک پاسے ساڈے کفن بھی سڑے تے گل کر لئی. چشتی جسم تے ساڈے ایک پاسے چشتی جسم تے ساڈے ایک پاسے ساڈے کفن بھی سڑے تے گل کر لئی. اور جڑا درے رسول تے چک جاوے جڑا درے رسول تے چک جاوے او کسے دوارے تے چکدا نہیں. پارا چکیا ہے سونے نے ساریاں دا. پارا کوئی بھی کسے دا چکدا نہیں. او دے کرم دا ہے دریا ایسا جڑا کسے بھی سورج